کہانی دا سرنامہ اے پار۔ پچھاں مڑ کے ویکھیے تاں کنیاں ای پہیلیاں ان سلجھیاں ہوئیاں ملدیاں نیں۔ جدوں روندر آیا تاں مینوں بہت چنگا لگا۔ میں اپنے گھر دا اک کمرا اوہدے واسطے صاف کرا دتا۔ کرائے اتے گڈی لین دا وی انتظام کر لیا۔ کالج توں وی 4 دناں دی چھٹی لے لئی۔ اوہ پہلی واری جو آ رہیا سی۔ میں مسلم تے اوہ سکھ۔ ایہہ تے میں کدے سوچیا ای نہیں۔ اوہ ایہناں شیواں توں بہت اگانہہ نکل چکیا سی۔ بہت چنگا کہانی کار، اینا چنگا کہانی کار کہ اپنیاں کہانیاں دی کدی وی اوہنے اپنے مونہوں تعریف نہیں کیتی۔ ایم ایس سی اکنامکس کیتا ہویا، دو تے دو چار کرن والا مضمون، پر اوہ کہانی لکھدیاں اک تے اک، اک ای لکھدا۔ جس پاروں مینوں اوہدے خیالاں دا وی تے اوہدا وی فین بننا پے گیا۔ جدوں اسیں فون اتے اک دوجے نوں ای میل ایڈریس دتا، فیر ہفتے دی رات نوں اسیں کنا کنا چر چیٹنگ کردے رہے۔ اوہدی اک دھی تے اک پت سی۔ اوہ بھارت دے اک بینک وچ ملازمت کردا۔ اوہدے وڈکے ایدھر دے کسے پنڈ دے واسی سن۔ جدوں پنجاب دی ونڈ ہوئی، اوہ چھڈ چھڈا کے اودھر چلے گئے۔ اوہدا پیو مر چکیا سی، پر ایس جہانوں جاندیاں ہویاں اوہدے دل وچ اک ای کسک رہی، اوہ اپنے گھر نوں جتھے اوہنے جنم لیا ویکھے۔ پر شاید اوہدی سوچ نوں توڑ چاڑھن لئی روندر نے ایہہ سارا کم کرنا سی۔ روندر اخیر آ ای گیا۔ میں اوہنوں ست سری اکال کہہ کے جی آیاں نوں آکھیا تاں بارڈر دے اتے ایدھر اودھر مشکوک جیہے کھلوتے بندیاں وچوں اک بندہ مینوں اک پاسے لجا کے اپنا تعارف کران لگا۔ اوہ پنجابی دے اک اخبار دے رپورٹر ہون دا دعویدار سی۔ جس اخبار دا رپورٹر ہون دا اوہ دعویدار سی، اوس اخبار دے چپڑاسی توں لے کے مالک تک سبھناں نوں میں جاندا ساں۔ اوہ جھوٹ بول رہیا سی تے میں اوس نوں ایہدا احساس دوائے بغیر گل سن رہیا ساں۔ تسیں اوہنوں السلام علیکم کیوں نہیں کہیا؟ اوہ میرے توں پچھن لگا۔ تسیں اوہنوں ست سری اکال کیوں آکھیا؟ پراں اوس جھوٹے رپورٹر نال کھڑے جھوٹے فوٹوگرافراں نے میرے یار روندر دیاں تصویراں بنانیاں شروع کر دتیاں۔ اوہناں نے اوہنوں آکھیا کہ اخبار وچ جی آیاں نوں آکھن لئی چاہیدیاں نیں۔ ایس توں پہلاں کہ اوہ میرے توں ہور کجھ پچھدا، میں اوہنوں بڑی کاوڑ نال آکھیا، میں اوہنوں ست سری اکال ای آکھنا اے۔ پر ساڈے وچ اوہ کجھ ہور کہنا چاہندا سی کہ اوہدے فوٹوگرافر متراں نے سانوں آ گھیریا۔ اسیں کتھے جا رہے ہاں، کیوں جا رہے ساں، پچھن لگے۔ اوہ اپنے ولوں ڈیوٹی کر رہے سن۔ اوہ کسے کانفرنس دے سلسلے وچ ایتھے آیا سی۔ اک نکے جیہے پروگرام وچ میں اوہنوں لے کے گیا۔ بڑیاں گلاں ہو رہیاں سن۔ اوتھے اوہدے پنڈ وچ وسدی زنانی وی آئی تے یونیورسٹی دی اک پڑھیار وی، گول مٹول جیہی، کسی ہوئی، مڑکے نال بھجی اندر وڑی۔ میں روندر نال اگے ہوندے پروگرام بارے گل کرن لگا۔ اوہ 3 دناں بعد نویں ہو رہے پروگرام بارے گل کرن لگا۔ مس نازیہ دے ناول دی نکی جیہی تقریب سی۔ دوجے ملکوں آئے پروہنیاں دی رلت نال تقریب نوں ودھیا جانیا جاندا اے۔ چار اخباراں وچ فوٹو لگ جاندی اے۔ اوہنوں میرے وانگ عورت اپنے ول کھچدی اے۔ اوہ عورتاں نوں غور نال ویکھدا اے تے ویکھدا ای رہندا اے۔ حدوں ودھ اوہدیاں تحریراں وچ عورتاں دا ذکر ہوندا اے۔ اندر دی گل کجھ ہور سی۔ اوہ صرف گلیں باتیں ای سی، نہیں تاں اوہ وی ون وومن مین ای سی۔ صرف مشاہدیاں نال ای گل کردا۔ ایسے لئی میں اوہنوں کہندا ہوندا کہ تیری تحریر وچ اکو زنانی دی گل وار وار نہیں آنی چاہیدی۔ اوہدی سوچ نہ ودھنی سی، نہ ودھی۔ ایس لئی اوہدے سامنے میں کسے وڈے نقاد وانگ گلاں کردا تے اوہنوں دلیلاں نال سمجھاون دی کوشش کردا۔ تے اخیر اوہ ایس گول چکر توں نکل کے وڈے چکر وچ پھس گیا۔ اوہدے ذہن قلابازیاں ماریاں تے ویلے دی واگ نوں کھچیا تے اپنے ہتھیں کر لیا۔ اگلے 2 مہینیاں وچ اوہدیاں اگے پچھے تن کہانیاں نے تھرتھلی پا دتی۔ اسیں اکو ای تصویر نوں کئی طرح ویکھ سکدے ہاں۔ ایس لئی جو تسیں سوچ رہے ہوندے ہو، تہاڈے نال والا تہاڈے توں بالکل وکھرا سوچ رہیا ہوندا اے۔ پسینے دی بھجی ہوئی گول مٹول نوں میں جس زاویے توں ویکھ رہیا ساں، میرا جی کیتا روندر اوس زاویے توں نہ ویکھے۔ اوہدی مڑکے نال بھجی قمیض اوس تھاں توں نہ ویکھ لئے جس تھاں توں میں ویکھ رہیا ساں۔ اوہنوں ویکھ کے کسے تپدی ہوئی ریت دی یاد آن لگی کہ روندر کول آ کھلوتی دا جسم میرے ہور نیڑے ہو گیا۔ "تسیں روندر ہو جی؟" "آہو۔" روندر دا ساہ تھوڑا تیز ہویا۔ "پر تسیں کیویں؟" روندر نے بڑے سہج نال پچھیا۔ "میں تہاڈیاں کہانیاں پڑھیاں نیں۔" "اچھا جی۔" روندر کافی خوش ہو رہیا سی۔ "مینوں تہاڈی کہانی پڑھ کے انج لگا،" اوہ تیزی نال اک ساہ کھچ کے بولی، "جیویں میں کسے گواچے ہوئے نوں لبھ لیا۔" میریاں اکھاں وچ حیرانی ودھ رہی تے گھٹ رہی سی۔ "میں سدھی یونیورسٹی توں ایتھے آ رہی ہاں۔" اوہنے اپنے پرس نوں مڑکے نال گلی ہوئی کچھ توں باہر کڈھیا۔ "میرے کول تہاڈیاں کہانیاں واسطے تے کجھ نہیں تے نہ ہی تہانوں دین لئی کجھ ہے۔" اوس گول مٹول مڑکے نال بھجی نے اپنے پرس دی زپ کھولی تے روندر دے پیراں ہیٹھ سارا کجھ لوتھ دتا۔ لپ سٹک، ٹشو پیپر، لپ پینسل، نکا برش تے نکا جیہا شیشہ، میک اپ کٹ، کجھ سکے تے ہزار ہزار دے نوٹ۔ اوہدے لئی ایہہ ساری کل کائنات سی تے روندر واسطے کسے نوبل پرائز ورگا انعام۔ اوہ سب کجھ تاں کہہ دتا سی، سب کجھ تاں دے دتا سی۔ روندر دیاں اکھاں وچ کلیڈو ویکھے، جیوں کسے نوں اپنے توں وکھ کرن لئی یا دیر بعد ملن لگیاں ہوندے نیں۔ اک اجیہا رشتہ جیہنوں کسے وی زبان دی لوڑ نہیں ہوندی۔ کوئی وی زبان جذبیاں دی کھیڈ نوں پورا بیان نہیں کر سکدی۔ ساڈے نال اوہ گول مٹول وی رل گئی، جیہدا ناں رمیا سی۔ ایم فل دی ڈگری لئی اوہ تھیسس لکھ رہی سی۔ ساڈی کرائے تے لئی گڈی وچ اک ہور سیٹ ودھ گئی۔ میرے نال جمال صاحب پہلاں ہی اگلے سٹاپ تے بیٹھن والے سن، پر رمیا دی جینز دی پینٹ تے سفید کرتی نے پھس کے بیٹھ جاون دی پہلے اجازت دے دتی سی۔ میں روندر دے مشاہدے تے اپنے تجربے بارے سوچدا سفر ول توں دھیان اکا ہٹا دتا۔ جمال صاحب ہوراں نوں راہ وچوں نال بٹھا لیا گیا۔ اوہناں دا اوس پاسے شادی ہال اے، جتھے روندر لئی اوتھوں دے دوستاں نے دعوت کیتی ہوئی سی۔ دالاں، سبزی والا کھانا، کیونکہ اوہ کسے طرح وی گوشت نوں ہتھ نہیں لاندا۔ مکدے سفر وچ روندر نوں ونڈ توں بعد وچ کتاباں دی صورتحال بارے دسن لگا کہ میری دادی کہندی سی کہ فساداں ویلے جو ونڈ ہوئی تاں بہت کجھ کھلر پھلر گیا۔ سڑکاں تے گلیاں وچ کتاباں رل رہیاں سن تے لوکاں وی کتاباں نوں مسلم کتاب، سکھ کتاب تے ہندو کتاب وغیرہ دا ناں دے کے راہواں وچ کھلاریا سی، جنہاں پاسے کدے وی کسے نے دھیان نہیں سی دتا۔ ہر کسے دا ودھ توں ودھ زمین تے زن سنبھالن ول دھیان سی۔ اوہدے وچ کوئی دھرم دا ناں نہیں لے رہیا سی۔ کئی چکلے تے اوہناں فساداں دے بنائے ہوئے نیں۔ کئی وڈیاں بستیاں وچوں جد لوکی ایدھر اودھر گئے تاں کم کرن والیاں نوں دے گئے۔ ایسے لئی تاں خاندان والی گلاں مکدیاں جا رہیاں نیں۔ شادی ہال توں ہوندیاں ہویاں اسیں روندر دے پنڈ وچ جا وڑے، پر ہن اوہ روندر دے کہن دا ہی پنڈ سی، اک چنگا بھلا شہر بن چکیا سی۔ اجیہا شہر جتھے شوں شوں کردیاں موٹر کاراں، پینٹاں شرٹاں پائی پنجابی لوک تے ادھیاں کُ زنانیاں دے مغربی پہناوے دل نوں موہ رہے سن۔ روندر اپنے نال لیاندے کیمرے نال فوٹو کھچ رہیا سی۔ ایتھے کھلو کے، ایتھے بہہ کے۔ "روندر، کی ہو گیا تینوں؟" "یار، میرے پرکھیاں دا پنڈ اے۔ مٹی وچ کھچ ہوندی اے۔" رمیا نے میرے ول ویکھیا۔ کجھ دیر بعد فیر روندر دیاں اکھیاں ول گھوریا۔ اوہ دور تیکر کھلرے بازار نوں ویکھ رہیا سی۔ ایس ویلے اوہنوں ساڈے توں ودھ اپنے ایس علاقے بارے چنتا سی۔ میں اوہدیاں اکھاں وچ اجیہی چمک ویکھی، جیویں کسے بال نوں اوہدی پسند دا کھڈونا مل گیا ہووے، جیہدے لئی اوہ روندا رہیا، ولکدا رہیا تے ضد کردا رہیا ہووے۔ روندر رمیا نوں دسن لگا، "ایتھے میری ماں دا بھرا رہندا سی، پورے پنڈ دا وڈا چودھری۔" شادی ہال والا جمال بولن لگا، "میں اوہنوں ویکھیا سی، جھلا ہو گیا۔ گلیاں وچ وللیاں ماردا پھردا، روڑے نال روڑا ماردا تے کدے روڑ چک لوے، کدے سٹ دیوے۔ آون والیاں نے اوس توں سب کجھ کھوہ لیا۔ میری ماں نے اوہنوں ایس لئی چھڈیا۔" روندر نے اک درش نوں محسوس کیتا۔ "اوہ اک کڑی پچھے ساڈے نال نہیں ٹریا، پر اخیر عمرے میری ماں نوں ایہدا احساس ہویا۔ ہن تے ساڈا گھر وی کدھرے نہیں ہونا۔" روندر نے ہوکا بھریا۔ میں رمیا نوں نال لے کے دوجے پاسے ٹر پیا۔ اوہ پہلی وار ایس علاقے وچ آئے سن۔ "ایتھے دی سب توں مشہور شے کی اے؟ ایتھوں دی مٹھیائی کھوان واسطے میں اوہنوں لے گیا۔" جمال صاحب تے روندر فوٹوگرافی کرن وچ رجھ گئے۔ جد اسیں پرت رہے ساں تاں میں ویکھیا روندر گڈی کول کھلوتا شہر ول نوں کھلدے دروازے دی فوٹوگرافی وچ رجھیا ہویا۔ اوہدا گیٹ اپ دس رہیا سی کہ اوہ ایتھوں دا نہیں، ایس لئی اوہنوں پچھاننا کوئی اوکھا وی نہیں سی۔ سڑک دے دوجے پاسے توں سکیاں لکڑاں دی گنڈھ چکی دوڑ کے جھرڑیاں والی زنانی اوہدے ول نوں نسی تے دھڑام کر کے گنڈھ ہیٹھاں ماری۔ اوہدے ایس طرح سڑک پار کرن نال کئی گڈیاں نے چیں کر کے بریکاں لائیاں۔ اک موٹر سائیکل والا تے الر ای پیا۔ میں نس کے اوہنوں سہارا دتا، کیوں جے اسیں روندر والے پاسے ای کار ول نوں آ رہے ساں۔ "او پترا، توں کدھروں آیا ایں؟" "بےبے، میں فلانے پنڈ دا۔" "اوہ کیہڑا؟" روندر نے اپنے پنڈ دا ناں دسیا۔ "کی چیتے کروا دتا ای۔" بےبے نے سر اتے ہتھ ماریا۔ "کی حال اے میرے پنڈ دا؟ وڈی حویلی دا کی حال اے؟" بےبے اونج ای کھلوتی آ۔ روندر اوس بےبے دے کول سی۔ اوس بےبے نے دو ہتھاں وچ روندر دے چہرے نوں لیا، متھے اتے چمیا۔ "بےبے، سکھنی ایں؟ پتر، کدوں جانا اے؟" بےبے نے اوہدے سوال دا کوئی جواب نہ دتا۔ "بےبے، 2 دناں بعد۔ چنگا، میرے پنڈ نوں نظر نہ لگے۔" بےبے نے جیوں کسے شے دا کوڑا گھٹ بھریا سی۔ "بڑے اوترے لگے پھردے نیں۔" "بےبے، توں دسیا نہیں؟" روندر نے پچھیا۔ میں سامنے کھلوتی جھرڑیاں والی زنانی ول ویکھ رہیا ساں۔ کھلا جیہا کرتا پائی، کئی تھاواں توں منگوڑے ہوئے چنی نال اوہ کھلوتی رب دی اک عجیب تخلیق دی دس پا رہی سی۔ "بےبے، سردارنی ایں؟" جھرڑیاں ہور گہریاں ہو گئیاں۔ اوہنے بلھاں اتے انگلی رکھ لئی تے چپ ہو جان دا اشارہ کیتا، جیویں کہہ رہی ہووے کہ ایہہ گل دوبارہ نہ پچھیں۔ شاں شاں کردی وڈی بس ہارن وجاندی لنگھی۔ "وے پتر، ایہہ بالن دی گنڈھ تاں چکا دے۔" میں اگے ودھ کے ہتھ پوایا تاں مینوں اوہدے بھار توں ودھ بھار جاپ رہیا سی، جس نوں اوس آسانی نال چک لیا۔